كاتيا صوب برايا خردا
ملک پاکستان دا سرمایہ ہے ہاں ٹھیک ہے ہزار میرا ہی ہاں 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 I'm going to go to the hospital.
سيد بادشاہ دی عدالت وچ بیٹھے ہیں مولا حسین سجدہ دے ویڑے آباد رکھے میں خدا دی قسم پشاور لگا لگا سیدھا بریک ایتھے ماری ہے کیونکہ رام نواز بلوچ نے مینوں بہت وڈی مجبوری آئی ساڈا فیملی تلا گیا بندے تلا رکھ لے تے تے نبھیندے بہت گھٹ کسے ہور دا میچ ہوندا مینوں خدا دی قسم نہیں آون آئی اور دوے نمبر دے کوئی ماڑا بندہ ہوے نا تے لڑ پاوے Watch me! Watch me!